دوستان عزیز قدر اج محرم الحرام دا اس سال دا آخری دن اج انشاءاللہ سفر دا چند طلوع ہو جائے گا۔ سفر دا مہینہ اے اگرچہ سفر دا مہینہ سواد نالے سواد فے اور رے، لیکن سفر دوسرا جڑا ہوندہ ہے نا کوئی فاصلہ طے کرنا سین نال ہوندہ ہے۔ اس سفر دے مہینے دے اندر نبی دی آل دیاں شہزادیاں نے جڑا کربلا تو مدینے تک، کربلا تو کوفے تک، پھر کوفے تو مدینے تک دا سفر کیتا ہے۔ ایو جیا مشقت والا، ایو جیا عظیمت والا اور دکھاں والا سفر نہ کائنات اندر پہلے کسے کیتا ہے نہ بعد اندر کوئی کرے گا۔ نبی دی آل دیاں شہزادیاں انہاں نے ہتھاں دے اندر ہتھ کڑیاں، پیران دے اندر بیڑیاں، قیدی نال نے انہاں دی سنگت اندر فوجی نال سختی کرنے والے نے، لیکن میرے آقا دیاں انہاں شہزادیاں نے کائنات نو دسیا دین ساڑھے گھر آئے، ساڑھے نانے نو رب نے دین دا مالک بنایا، سن رب نے دین دا وارث بنا چھڑے آئے۔ جڑے مالک ہون وہ پھر قربانیاں بھی دیندے نے، وہ دے واسطے مشقتاں بھی برداشت کر دینے۔ جڑی آیت کریمہ میں پڑھی ہے اس تے اندر اللہ کریم نے فرمایا کہ میں امتحان لینا اپنے بندیاں دے کولو، اس تو بعد انہاں دے درجے بلند ہوندے نے۔ مولا تیرا امتحان دا کی طریقہ ہے؟ فرمایا والا نبلونکم بشیء من الخوف، کدی میں اپنے بندیاں نو آزمائش وچ مبتلا کرداں خوف دے کے۔ کیا ڈر دی وجہ تو، خوف دی وجہ تو اس بندے دا رب دی ذات نال تعلق کچا تے نہیں ہو ویندا؟ کیا دنیا دے خوف دی وجہ تو، دنیا دے ڈر دی وجہ تو رب دی بارگاہ دی اندر اس دا جڑا تعلق ہے او دے اندر کوئی کمزوری تے نہیں ہوندی؟ پہلا مرحلہ خوف والا، من الخوف والجوع، کدی بھوک دے کے آزمانا۔ یہ بھوک بھی بڑی بیڑی شے ہے، لوگ ادھے واسطے اپنی اولاد ویچ چھڑ دینے، ادھے واسطے لوگ اپنا وطن چھڑ دیندے نے، اس بھوک دی وجہ تو لوگ اپنا مذہب ویچ چھڑ دینے۔ تے رب فرما رہا کہ جڑے اس خوف والے امتحان اندر اور اس بھوک والے امتحان اندر اور مال اور اولاد اور جانہ دی کمی والے امتحان اندر جڑا کامیاب ہو جائے گا، پھر رب دی بارگاہ دے وچوں اس نو آواز آندی ہے، اے میرے بندے تو امتحان وچوں کامیاب ہو گیا ہے، ہن تیرا رب تن انعام اے عطا کرے گا کہ تیرا رب بھی تیرے نال راضی ہو گیا، ساری کائنات بھی تیرے نال راضی ہو گئی ہے۔ محبت رکھو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے جدوں دی یہ کائنات بنی ہے، دوستان گرامی قدر، جدوں دا انسانیت دا سلسلہ شروع ہویا ہے، اللہ اپنے بندیاں کو امتحان لیندہ پہ آئے، رب آزمائشاں لیندہ پہ آئے۔ کسے نو رب نے آزمایا خوف دے نال، ڈرا کے آزمایا ہے، او دی جان دا خطرہ آ گیا، اولاد دا خطرہ آ گیا، مال و دولت دا خطرہ ہو گیا۔ انسان نو طرح طرح دیاں آزمائشاں دے کے رب نے آزمایا۔ کسے نو اللہ تعالیٰ نے وطن تو دور کر کے آزمایا۔ لوگ آزمائشاں دے اندر پورا اتر دے رہنے، اپنے آپ نو کامیابی دیاں منزلہ ہوتے فائد کر دے رہنے۔ دوستان گرامی قدر، اللہ تعالیٰ بندیاں کولو وقفے نال آزمائشاں لیندہ رہا۔ اللہ تعالیٰ لوگاں کولو، اپنے نبیاں کولو، کسے کولو رب نے ایک امتحان لے آئے، کسے کولو اللہ تعالیٰ نے 2 آزمائشاں لیاں نے، کسے بندے نو کسے نبی نو اللہ پاک نے 3 امتحانہ وچوں گزاریا۔ خدا دی قسم ہے سارے نبی شانہ والے، سارے رب دے نیک بندے بڑے مقام والے نے، بڑے اعلیٰ مرتبیاں والے نے، لیکن اللہ تعالیٰ نے تھوڑے وقفے دے نال
تھوڑی تھوڑی آزمائش لیندہ رہا ایک ایک کر کے آزماندہ رہا لیکن نبی دا نواسا سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ آپ دے لخت جگر آپ دے نور نظر آپ دے فرزند حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے رب نے آزمایا ہے سارے امتحانہ وچوں گزاریا خوف والا امتحان او دے وچوں بھی حسین گزریا بھوک تے پیاس والا امتحان ہے او دے وچوں بھی حسین گزر دے گئے نے مال و دولت دی کمی والا بچیاں دی قربانی والا اللہ تعالیٰ نے ہر قسم دے امتحانہ وچوں گزاریا لیکن نبی تے نواسے نے دسیا حسین پاک نے دسیا کائنات والے میں صرف نبی دیاں کندیاں اتے کھیڑ کے خوش ہونے والا نہیں ہاں میں صرف نبی دی گود اندر بیٹھ کے خوش ہونے والا حسین نہیں ہاں بلکہ جدوں لوڑ پوے اے حسین نیزے دی نوک تے چڑھ کے قرآن بھی سنا دے گا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر اپنے بچیاں نو قربان کیتا ہے اپنے بھیڑاں دے بچے قربان کر دیتے نے اپنے بھائی دے شہزادے قربان کر دیتے نے گلاں نال تے ہر کوئی لائی پھردا لا کے توڑ نبھاؤنیاں اوکھیاں نے گلاں نال تے ہر کوئی لائی پھردا لا کے توڑ نبھاؤنیاں اوکھیاں نے اصغر ہتھاں وچ کوہا دینا نالے بائیں کٹوانیاں اوکھیاں نے میرے بھائیو امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر آپ دی ہمشیرہ سیدہ طیبہ طاہرہ ثانی زہرہ جناب سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ حضرت امام علی مقام امام حسین دے خیمے اندر آئیاں نے خیمے اندر آ کے عرض کر دیاں نے اے میرے ویر حسین تساں کربلا دے میدان اندر آئے ہو دین نو سہارا دین واسطے آئے ہو تساں اپنی جان نو بڑیاں آزمائشاں اندروں گزار کے لے کے جا رہے ہو اے میرے بھائی میں نو نانے دی حدیث پاک یاد آ رہی ہے حضور نے ارشاد فرمایا الصدقہ تو رد البلا صدقہ دے ویے مصیبتاں ٹالوانیاں نے امتحانہ وچ اللہ تعالیٰ سرخرو کر دے میرے ویر حسین آج مدینہ ہوندا تیری بہن زینب تیرے تو صدقے دین دی میں بکرے قربان کر دی میں صدقے دین دی اپنے ویر دی جان واسطے میرے ویر حسین آج میرے کول ہور کوئی نہیں پر میرے ویران ناراض نہ ہوویں آج زینب تیرے سر تو اپنے اونو محمد جیسے سونے بچے قربان کر دی پئیے امام علی مقام امام حسین بھی روندے جا رہے نے سیدہ زینب دیاں اکھاں وچ بھی آنسو نے سیدہ زینب نے اپنے بھائی دی بارگاہ دے اندر ہاتھ جوڑ کے عرض کیتا میرے ویرا مینوں انکار نہ کریں اے میرے پتر ایک دا نام آنے دوجے دا نام محمد ہے اے چھوٹے چھوٹے میرے شہزادے نے آج میں انہوں بھی کربلا دی میدان اندر اپنے نانے دے دین دا پہرے دار بنا کے بھیجنا چاہنے اللہ دی قسم بھراوانو بھائیاں نال بھینا نال بڑا پیار ہوندا ہے اپنیاں بھینا دے دکھ ویکھ کے بڑے بڑے لوگاں دے دل کم ویندے نے کون ایسا بھرائے جڑا اپنی بہن دی گود اجڑ دی ویکھ سکدا ہے سیدہ زینب نے جدوں اپنے بھائی دی بارگاہ دے اندر عرض کیتا ہے میرے ننیاں شہزادیاں دیاں قربانیاں قبول کر لے ویرا
वीरा मेरे पुत्र अगरचे निक्के निक्के ने लेकिन अपने नाने दे दीन दा पहरा देंदे नजर आणगे। इमाम अली मकाम इमाम हुसैन रदी अल्लाह तआला ना ज़ारो कतार रोंदे जा रहे ने कहंदे ने नी ज़ैनब ए निक्के निक्के बाल ने अजे तक ते इन्हां नूं घोड़े ते चढ़न दा तरीका भी नहीं आंदा, अजे तक ते इन्हां नूं घोड़े दी काठी ते बाना अपने आप नहीं आंदा। तलवारां पकड़ के किवें ए करबला दे मैदान अंदर जाणगे जिथे तीरां दी बारिश हो रही होवेगी, जिथे नेज़े चल रहे होणगे, जिथे तलवारां चल रही होणगियां। नी मेरी बहन ज़ैनब ए मेरे भांजे मैनूं बड़े प्यारे लगदे ने, मैं तेरी गोद उजड़दी किवें वेख सकदा वां। लेकिन सैयदा ज़ैनब ने रोंदियां रोंदियां अर्ज कीता मेरे वीरा जदों कयामत वाला दिन आवेगा मैं अपनी अम्मी दी बारगाह दे अंदर केड़ा मुंह लेके जावांगे। सैयदा तैयबा ताहिरा खातूने जन्नत सैयदा फातिमत ज़हरा सलामुल्लाह तआला अलैहा आप दी बारगाह दे अंदर जदों आप पुछण गिया नी ज़ैनब हुसैन ते अपनी सारी कमाई लुटा के आ गया, अली असगर भी कुर्बान हो गया, अली अकबर भी लुट गया, कासिम ते अब्बास भी चले गए, गाजी अब्बास अलमदार भी चला गया, अमीर मुस्लिम भी चले गए, उन्हां दे पुत्र भी कुर्बान हो गए। जदों अम्मी जान ने मेरे को पूछया ऐ ज़ैनब जदों सारे दे सारे कुर्बान हो गए ने फिर तू अपने बच्चियां नूं किवें बचा के ले आई है, मैं कयामत वाले दिन अपनी मां दे सामने केड़ा जवाब देवांगे। अज पुत्र हर एक नूं प्यारे लगदे ने, अपनी अखां दे तारे लगदे ने, लेकिन खुदा दी कसम सैयदा ज़हरा दी बेटी ने बार बार मिन्नतां तरले करके इमाम हुसैन नूं मना लिया है। मेरे पाक इमाम ने दुआवां दित्तियां ने, उन्हां नन्हे मासूम शहजादियां दे सिर उत्ते हाथ फेरिया। इमाम अली मकाम ने छोटियां छोटियां तलवारां उन्हां दे हत्थां विच दित्तियां ने, चले गए ने जाके कोई किसे दी टंग उत्ते वार करदा पिया, कोई किसे दे हाथ उत्ते वार करदा पिया। अली का घर भी क्या घर है कि जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है। अरे छोटे छोटे ए नन्हे नन्हे शाहजादे किस वक्त तक लड़ सकते सन, त्रै दिनां दे ए प्यासे ते भुखे सन, इन्हां दियां ज़बानां खुश्क हो चुकियां सन, इन्हां दे जिस्म अंदर ताकत कम हो चुके से, लेकिन इन्हां दे जिस्म अंदर ताकत हैदर करार वाली है। 3 दिन दे प्यासे सैयद होइयां सब दियां खुश्क ज़बानां, फिर भी वध वध जाना दित्तियां उन्हां गाजियां शेर जवाना तक आल नबी दियां शाना। इमाम अली मकाम इमाम हुसैन ने अपने नन्हे नन्हे भांजियां नो खुदा दी रजा दे वास्ते जदों कुर्बान कीता है। इमाम अली मकाम अपने भांजियां दियां लाशां नूं चा के जदों खैमियां वल आ रहे ने, इमाम हुसैन दे कदम डगमगाए नहीं, इमाम हुसैन दा जज्बा कम नहीं होया, बल्कि अल्लाह दी बारगाह दे अंदर अर्ज करते जा रहे ने मौला तू लेके राजी है, तेरा बंदा हुसैन दे के राजी है। नारा तकबीर, नारा रिसालत, नारा ताकीद, नारा हैदरी, हुसैनियत हुसैनियत हुसैनियत। मेरे पाक इमाम ने इमाम अली मकाम इमाम हुसैन ने अपने भांजियां दी कुर्बानी अल्लाह दी बारगाह दे अंदर पेश करके आसमान वल तकिया ते अर्ज कीता मौला जेड़े मेरे भाई मेरे बेटे मेरे भांजे घोड़ियां ते चल के आ सकदे ने, मौला मैं घोड़ियां ते सवार करके रवाना कीता है। जेड़े घोड़ियां ते नहीं चढ़ सकदे, जेड़े पैदल
پیدل ٹر سکدے نے انہاں نو پیدل روانہ کیتا ہے مولا جڑے نہ گھوڑے تے چڑھ سکدے نے نہ پیدل ٹر سکدے نے انہاں نو ہتھاں تے جا کے تیری بارگاہ دے اندر لے کے آ رہے ہیں امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ خیمے اندر بیٹھے ہوئے نے حضرت شہزادہ علی اکبر آئے نے شہزادہ علی اکبر نے عرض کیتا ابا جان ہن میری واری آ گئی ہے میں بھی اجازت دیو کربلا دے میدان اندر دوڑے نانے دا پہرا دے لواں میرے پاک امام نے فرمایا علی اکبر میں بھی جانا ضرور ہے تو بھی جانا ضرور ہے لیکن تیری شکل وچ میرے نانے دی شکل نظر آندی ہے تو مصطفیٰ دا ہم شکل ہے تینوں ویکھیاں مینوں اپنا نانا یاد آویندا ہے میں تینوں کیویں اجازت دیواں کہ کربلا دی ریت اندر مصطفیٰ دی تصویر رول جائے حضرت شہزادہ علی اکبر رو رو کے عرض کر دینے ابا جان اگر تساں پہلے جاؤ گے میں بعد وچ جاواں گا لوگ گلاں کرنگے جوان پتر بیٹھا رہا بڑھا باپ دیاں اکھاں دے سامنے ذبح ہوندا رہا اے میرے ابا جی پہلو جانا یا بعد وچ جانا ادھے اندر کیڑا فرق ہے میں بھی اجازت دیو میں اپنے نانے دے دین دا سپاہی بن جاواں میرے کریم آقا دے کریم نواسے نے امام علی مقام امام حسین نے فرمایا جا اپنی پھپھی سیدہ زینب کولو بھی اجازت لے کے آ اونا کولو دعاواں لے کے آ حضرت شہزادہ علی اکبر بار بار سارے خیمے اندر جاندے نے جدوں سیدہ زینب دے خیمے اندر گئے نے وے دیکھی نے کہ سیدہ زینب نے اپنے دوویں معصوم لال اونو محمد دیاں لاشاں اپنی گود اندر رکھیاں نے کدی اونا دے سر اندر ہاتھ پھیر دیاں پیاں نے کدی چہرے دا بوسا لیندیاں پیاں نے کدی اونا دیاں زلفاں سوار دیاں پیاں نے تے کہنیاں نے بچے ماں دوڑے تے راضی ہو گئی ہے وے بچے تو سب ماں دا حق ادا کر دیتا ہے جدوں حضرت سیدنا علی اکبر شہزادے نے اجازت منگی ہے حضرت سیدہ زینب دیاں اکھاں وچ آنسو آ گئیاں نے آپ کہندیاں نے اے میرے بیٹا میں نے اپنے پتر بھی بڑے پیارے لگ دے نے پر تو تے ساڈے نانے دی تصویر نظر آندا ہے وے وفادار بھتیجیاں بولتے صحیح میں چوم لواں زلف زنجیر تیری وے وفادار بھتیجیاں بولتے صحیح میں چوم لواں زلف زنجیر تیری میں نو اپنے پتر یاد نہیں رانے پر بھولنی نہیں تصویر تیری حضرت سیدنا شہزادہ علی اکبر بار بار سارے خیمے وچ جا رہے نے کدی اپنی ماں ام البنین دی بارگاہ دے اندر جا رہے نے کدی حضرت سیدہ شہربانو دے خیمے اندر جا رہے نے آخر کار ایک خیمہ آیا اے خیمہ کس دا خیمہ ہے سیدہ شہربانو دا خیمہ ہے جڑی ایران دی شہزادی ہے سیدنا امام علی مقام دے نکاح دے اندر آئی ہے ایران دے بادشاہ دی پوتری ہے لیکن جدو مدینے دے فقیر دے گھر وچ آئی ہے زندگی دا انداز بدل گیا ہے نہ کوئی فرمائش کیتی ہے نہ کوئی ڈیمانڈ کیتی ہے مدینے دے فقیر دے نال گزارا کیتا ہے نبی دیاں زلفاں دے اسیر حسین نال گزارا کیتا ہے حضرت سیدنا شہزادہ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ ساریاں کول رخصت ہو کے الوداع ہو کے جدو کربلا دے میدان اندر جا رہے نے انج لگدا پیا شب معراج دا دولہا سوار ہو کے جا رہے ہیں امام علی مقام امام حسین اپنے پتر نو ویدے جا رہے نے حضرت شہزادہ علی اکبر بڑی بے دردی دے نال بڑی ہمت دے نال بڑے حوصلے دے نال لڑدے جا رہے نے حضرت شہزادہ علی اکبر جدو میدان کربلا دے اندر شہادت دا رتبہ پا کے آئے نے حضرت سیدنا امام علی مقام امام حسین نے پتر دی لاش نو چایا ہے ٹکڑے ٹکڑے چن کے لے کے آئے نے آج اس بابے کو پوچھو تے صحیح جدہ جوان پتر دنیا تو ٹر جاوے او دے دل دی حالت کی ہوندی ہے
حالانکہ اپنے گھر وچ بابا بیٹھا ہوندا ہے او دا قبیلہ نال ہوندا ہے خاندان تسلیاں دین والے ہوندے نے حوصلہ دین والے سجے کھبے ہوندے نے لیکن حسین کتنا صبر والا ہے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین ارے جو سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین میرے کریم آقا دا نواسا امام علی مقام امام حسین کربلا دے میدان اتے شہادتاں دی منڈی لا کے بیٹھو ہے اپنے رب نو رضا دے اس میدان اتے پہنچ گئے نے رب دی رضا دے میدان اندر رب دی رضا حاصل کر دے جا رہے نے آخرکار جدوں سارے دے سارے ٹر گئے نے امام علی مقام امام حسین خیمے اندر آئے نے اگے 16 سال دا ایک جوان بیٹا جدہ بخار نہ جسم تپدا پیا ہے جنہ دا نام حضرت امام زین العابدین علی الاوسط سجاد جنہ دا نام ہے حضرت امام زین العابدین کہندے نے بابا جان میرا بھی دل کرتا ہے نانے دے دین دا محافظ بن جاواں اپنے نانا دے دین دا پہرے دار بن جاواں اے میرے بابا جان اٹھیا نہیں جاندہ بخار نہ اتنی کمزوری ہو گئی ہے لیکن میں نے تسی میدان اندر چاہ کے چھڑ کے آؤ آج میرا شہادت دا چاہ پورا ہو جائے گا میرے پاک امام نے جدو اپنے پتر دیاں گلہ نو سنیا امام علی مقام امام حسین دیاں اکھاں چو زارو قطار آنسو روا ہو گئے نے آپ نے فرمایا بے بچے آپ میں تن اپنے نانا کڑو منگ کے لیا ہویا ہے میری امی سیدہ زہرا نے تنو اپنے باپ کڑو منگ کے لیا ہویا ہے تو نہیں جائے گا میدان کربلا دی شہادت والے میدان اندر تو تے سیدہ دی نسل دا وارث ہے تیرے وچوں میرے نانا دی آل چلے گی سادات دی نسل تیرے وچوں چلے گی حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لیٹیاں اپنے بابا جان دی بارگاہ دے اندر عرض کیتا بابا جی میری آخری خواہش پوری کر دیو میرے کو اٹھیا نہیں جاندہ ذرا اس چار پائی دیتے میرے نال آکے لیٹ جاؤ سینہ میرے سینے نال لگ جائے گا زلفان دا بوسا لے لوانگا دوڑے رخسار دا بوسا لے لوانگا اے چہرہ پھر ہمیشہ واسطے میرے تو جدا ہونے والا ہے دوڑی شکل پھر قیامت والے دن ویکھنا نصیب ہوئے گی ویکھو تے صحیح میرے بھائیوں کہ اوت منظر ہوئے گا جدوں باپ اپنے بیمار بچے کو رخصت ہو کے جا رہا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ گئے نے جدوں سیدہ زینب دے خیمے دے اندر سیدہ زینب رونیاں پئیاں نے امام علی مقام امام حسین نے فرمایا نی میری بہن زینب ہن میرا امتحان مک گیا ہے ہن تیرا امتحان شروع ہونے والا ہے میں مدینے تو چلیا میرے نال جوان سپائی موجود سن میں مکے پہنچیا مکے اندر میرے نال میرے جان نثار موجود سن میں کربلا دے میدان اندر آیا میرے نال میرے اتے اپنیاں جانا قربان کرنے والے موجود سن لیکن زینب ہن میں سارا کچھ اپنے رب دی بارگاہ دے اندر لٹا کے جا رہے ہیں زینب میرا امتحان مکن والا ہے تیرا امتحان شروع ہونے والا ہے پر میں ایک وصیت کر کے جا رہے ہیں جدوں تینوں قیدی بنایا جائے جدوں تواڈے پیراں دے اندر بیڑیاں پائیاں جان ہتھاں دے اندر ہتھ کڑیاں پائیاں جان جدوں دونوں کوفے دے بازاراں اندر لے کے جایا جائے صبر دا ساتھ نہیں چھڈنا اسی صبر والیاں دی اولاداں اساں تے قرآن تے عمل کرن والیاں دی اولاداں سیدہ زینب نے ہاتھ جوڑ کے عرض کیتا میرے ویرا پریشان ہون دی لوڑ کوئی نہیں اگر تہاڈیاں رگاں دے اندر حیدر کرار دا
خون دوڑدا پیا ہے تے میریاں رگاں دے اندر بھی سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ فاطمہ دا خون گردش کر رہا ہے جس نبی دے تساں نواسے ہو اسے نبی دی میں بھی نواسیاں کائنات نو پتہ چل جائے گا اگر علی دی پگ دا وارث حسین صبر والا ہے تے زہرا دی چادر دی وارث زینب بھی صبر والی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق حق چار نعرہ حیدری حسینیت حسینیت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنی ہمشیرہ سیدہ زینب نو وصیتاں کیتیاں نے اے میری بہن اسی اتھے مجبور نہ اسی بے بس نہیں ہاں اگر اسی دعا منگ لویے نہر فرات دا رخ سڑے خیمے دی طرف آ جائے گا اسی دعا منگیے رب بارش برسا دے گا اسی دعا منگیے اللہ حوض کوثر دا پانی اتھے عطا کر دے گا لیکن اسی اتھے منگن نہ آئے اسی تے رب دی رضا لین واسطے آئے ہیں امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جڑا تیاری دا منظر ہے نا جس وقت اپنی بہناں دے کولو اپنی ازواج دے کولو اپنے بچے دے کولو رخصت ہو کے آپ جا رہے نے کیا وہ منظر ہوئے گا میرے بھائیو جدوں بہناں دے کولو ویر جدا ہوندے نے بہناں دے جگر پھٹ ویندے نے غم دی ایک لہر اٹھ دیئے اسی ویکھدیاں کہ اگر کسے بہن دا بھائی باہر دے ملک جا رہے ہوئے پیسے کمان واسطے جا رہے ہوئے بہناں پردیاں پچھے لوگ چھپ کے رونیاں نے اے جدائی دا دکھ ایڈا ڈاڈا ہوندا ہے بہناں دیاں اکھاں وچ آنسو چک رک دے نہیں پر اے زینب دا ویر آج کمائی واسطے نہیں جا رہا زینب دا ویر آج پیسے روپیے کمان نہیں جا رہا زینب دا ویر حسین شہادت میدان اندر جا رہا ہے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ صبر دا پہاڑ بن کے جا رہے نے سیدہ زینب نو صبر دیاں تلقینہ کر کے جا رہے نے ہک ہک کر کے سارے ٹر گئے ہن آئی حسین دیواری بہن آکھے میں صدقے ویرا میری جان تیرے تو واری چھیتی آمی دیر نہ لامی پچھے کلی بہن بچاری زینب پھڑ کے واگ گھوڑے دی کہندی کر کر زاری نواں لباس پوا کے زینب کہتا ہتھیں رخصت بھائی ایک ہی جانے اس قیدی بننا کھڑی سر تے آن جدائے میں کی دساں درد زینب دا او جدی لٹ گئی کل خدائی آزم کم گیا عرش خدا دا جدوں بہن تو بچھڑیا بھائی شالا کوئی پردیسی نہ ہووے تے نہ ہون نمانیاں بہنا او جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے پاک امام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو سارے انو بار بار مل کے رخصت ہوندے پہنے آخر دے اندر سیدہ سکینہ 6 سالاں دی یا 5 سالاں دی معصوم بچی نو گلے نال لایا میرے پاک امام سارے انو ایک گواری ملے نے جدو سیدہ سکینہ دی واری آئیے میرا سونا امام ایک گواری ملن تو بعد دوبارہ جفا پا کے ملے نے سیدہ سکینہ نے عرض کیتا ابو جی بڑے حوصلے والے ہو بڑے عزت والے ہو بڑے جذبے والے ہو دوبارہ مل کے آنسو کیوں بہاندے پے ہو میرے پاک امام نے فرمایا بچیے ایک واری تنو تیرے حصے دا ملدا پیاواں دوجی واری تنو مدینے بیٹھی سغرا دے حصے دا ملدا پیاواں میری سغرا مدینے بے کے انتظار پہ کر دیو سی نانے دے روزے تے جا کے منتا منگ دی پیو سی سب پردیسی وطنی آئے
سب پردیسی وطنی آئے او تمہیں اکبر موڑ مہاراں سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہاراں وعدہ کر کے میری ماں دیا جایا اوے لین نہ آئیو سارا اے سیدہ سکینہ میری بیٹی ایک واری میں تینو تیرے حصے دا ملدا پیاں دوجی واری میں مدینے وچ بیٹھی سغرا دے حصے دا ملدا پیاں جا کے سغرا نو میرا سلام دے دئی آکھیں تیرا بابا رب دی بارگاہ دے اندر حاضر ہو گیا شہادت دا مقام پا گیا ہے نانے دے دین نو بچا گیا ہے خدا دی قسم میرے بھائیو نبی دا کلمہ پڑھنے والے ہو اے دین ایڈا سوکھا نہیں ملیا ادھی خاطر حسین نے کنبہ کو آیا ہے ادھی خاطر میرے پاک امام نے اپنے بچیاں نو یتیم کروایا ہے اس دین دی خاطر نبی دے نواسے نے اپنا باغ سارے دا سارا اللہ دی راہ دے اندر قربان کیتا ہے تاں اے دین اج ساڈے تک پہنچیا جدو میرے پاک امام گھوڑے تے سوار لگے ہون لگے نے دوبارہ امام علی مقام دیاں اکھاں وچ آنسو آ گئے نے امام علی مقام گھوڑے دے سینے نال اپنا سر لایا تے رونا شروع کر دیتا ہے سیدہ زینب خیمے دے اندر روندیاں پیاں نے اپنے بھائی نو رخصت کر دیاں پیاں نے کہندیاں نے میرے ویرا ہن تے کام مکن والا ہے ہن تے قربانی انجام دی طرف پہنچن والی ہے ہن تے خلیل اللہ دا خواب پورا ہونے والا ہے ہن تے ساڈے نانا دی شہادت مکمل ہونے والی ہے وے میرے ویرا ہن کیوں نے تساں رخصت ہوندے پے گھوڑے تے سوار کیوں نہیں ہوندے پے میرے امام دیاں اکھاں وچ آنسو نے امام علی مقام نے فرمایا بھائی بھائیاں دے درد ونڈاون تے بھائی بھائیاں دیاں باواں میں اپنے ساریاں براواں نو آپ ہتھاں دے نال گھوڑے تے چڑھدا رہیا واں میں اپنے ساریاں بھائیاں نو شہادت دے میدان دا دولہا بناندا رہیا واں لیکن ہن میری واری آئی ہے کوئی مینوں گھوڑے تے سوار کرنے والا نظر نہیں آ رہا اس گل دی وجہ تو میں اج پیا اے رون آندا ہے میرا دل دکھی ہوندا پیا میں او پرانیاں گلاں یاد ہونیاں نے جدوں بابا خیبر ول چلے نبی پاک نے آپ چڑھایا جدوں بابا خیبر ول چلے نبی پاک نے آپ چڑھایا اور جدوں نانا معراج تے ٹریا جبریل براق تھمایا ہن کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا جدوں وار حسین دا آیا خیمیوں نکل کے بی بی زینب برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دی سیدہ زینب اے فرمایا لے چڑھوے میری ماں دیا جایا حسین آج تیری بین زندہ ہے تینوں بھائیاں دی کمی دا احساس نہیں ہون دے وے گی اساں تے نبی دے صابر گھرانے دے وارثاں امام علی مقام امام حسین اپنے گھوڑے تے سوار ہو کے جدوں نہ یزیدیاں کوفیاں دی اس فوج اندر پہنچے نے میرے پاک امام نے گل کیتی ہے فرمایا اوے میں نے قتل کرنے والے ہو خدا دی قسم اس وقت دنیا تے میرے تو سوا نبی دا دوترا کوئی نہیں ایک اکلا حسین ہے جڑا نبی دیاں کندیاں تے کھیڈن والا ہے میں او حسینہ جدے ہوتے تسی نماز اندر درود پڑھ دے ہو اللہم صلی علی محمد وعلا آل محمد میں او آل محمد دا شہزادہ حسینہ آج میں نو قتل کیوں کرنا چاندے ہو قتل تے انہوں کیتا جاندہ ہے جڑا مرتد ہو جاوے جڑا دین نو چھڑ دے وے میں دین نو چھڑیا تے نہیں میں تے دین دا جھنڈا بلند کرنے والا ہاں قتل تے انہوں کیتا جاندہ ہے جڑا شادی شدہ ہوئے بدکاری کرے جڑا زنا کرے اس نو قتل کیتا جاندہ ہے میں بھی پاک ہاں میری آل بھی پاک ہے میری نسل بھی پاک ہے اسی تے اتنے پاک ہاں کہ ساڑی پاکی دیاں گلاں اللہ قرآن اندر کر دائے
ہن مین کیوں قتل کرنا چاہندے ہو؟ ارے قتل تے اس نو کیتا جاندا ہے جڑا نا حق کسے دی جان لے لوے، اسی تے عدل و انصاف والے ہاں، سانو کیوں مارنا چاہندے ہو؟ انہاں یزیدیاں نے آکھیا حسین ہونے تقریران دا ٹائم کوئی نہیں، ہون گلاں کرن دا وقت کوئی نہیں، یا تے یزید دی بیعت کر لو یا ساڈے نال جنگ واسطے آمادہ ہو جاؤ۔ حضرت امام علی مقام امام حسین نے فرمایا تسی اگر اے سوچ دیو کہ میں ہون بھی یزید دی بیعت کر لواں گا تے تہاڈے جیڑا پاگل بندہ کوئی نہیں، اگر میں بیعت کرنی ہوندی تے میں اکبر کیوں لٹاندا، اگر میں بیعت کرنی ہوندی تے میں اصغر دی لاش کیوں چاہ کے لے ویندا، میں قاسم و عباس میں انہاں ساریاں شیرانوں کیوں قربان کردا؟ اگر میں نو سننا چاہندی ہو کہ میں کون ہاں، آؤ میرا تعارف سن لو۔ تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے، تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے، پڑھتا رہا جبریل امی گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے، ہے چند قدم عرش بری گھر سے ہمارے، وطن سے دور ہے نانا نبی اپنا، ہے نانا نبی اپنا، وطن دور ہمارا، آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا۔ ہن بھی شانوں پہچان لو، لیکن انہاں ظالماں نے امام علی مقام دے تیراں دی برسات کر دیتی ہے، میرے امام دی تلوار نہیں رک دی پئی، آپ انہاں بے غیرتاں دے نال انہاں بدماشاں بے ایماناں دے نال لڑائی کر دے جا رہے نے، میرے امام اتنے تیر کھان دے باوجود بھی تلوار نہیں رک دی پئی، امام حسین دا وار چلدا جا رہا، آخر انہاں صلاح کیتی حسین دی تلوار انج نہیں رکے گی، اذان دے دیو، جدوں اذان دی آواز آئے گی نماز پڑھنے واسطے حسین تھلے آ جائے گا۔ میرے پاک امام نے جدوں اذان دی آواز سنیے، آپ گھوڑے تو زمین تے تشریف لے کے آئے نے، تیروں کے مسلح پہ وہ سجدہ شکرانہ، تیروں کے مسلح پہ وہ سجدہ شکرانہ، حسین نے بتلایا دین پہ کٹ جانا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو نماز اندر قیام دی حالت اندر نے، کسے نو ہمت نہیں ہوئی آپ دے نیڑے آن دی، جدو رکوع دے اندر گئے نے کوئی کوفی آپ دے نیڑے نہیں آیا، جدو سجدے اندر میرا امام گیا ہے اپنے رب دے نال سبحان ربی الاعلیٰ دیاں گلاں کردہ پہ آئے، ایک بدبخت شمر اگے آیا، اس نے آ کے نیزے دوار کیتا ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دی میدان کربلا دی ریت تے سجدہ اپنا وفا کر کے جا رہے نے، امام علی مقام نے ایسا سجدہ کیتا ہے جڑا قیامت تک واسطے باقی رہے گا۔ اللہ تعالیٰ دے نبی دا اے نواسا نماز بچا کے قربانیاں دین والا، انہاں دی شان اے ہے کہ محمد مصطفیٰ کو ناز ہے، اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے، شہنشاہ کربلا پر کربلا کو ناز ہے، جنوں بشر حور و ملک ارض و سما کو ناز ہے، سجدے تو لاکھوں نے کیے پر اس کا جدا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے میدان کربلا دے اندر اپنی جان رب دے حضور پیش کر دیتی ہے، امت نو دسیا میرے نانے نے میرے بچپن دے اندر اپنا پتر میرے تے قربان کیتا ہی، میں اپنا سارا کنبا نبی دے دین تے قربان کر چھڑیا۔ اللہ تعالیٰ حضور دے دین دے نال محبت دی